بسم اللہ الرحمن الرحیم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى وقال تعالى لقد صدق الله رسوله الرؤيا بالحق سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے گویا کہ الحمد تلے والناس تائیں گویا کہ الحمد تلے والناس تائیں یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے جنہ ظلم کمایا پاک محمد تے جنہ ظلم کمایا پاک محمد تے اونا دیاں وی یار اوقاتاں لکھیاں نے اونا دیاں وی یار اوقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے اولاد نبی اصحاب نبی اولاد نبی دا نوکر خان اصحاب نبی اولاد نبی دا نوکر ہاں میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے مختصر حمد و ثنا اور درود و سلام دبا میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص توڑی مسجد دے خطیب محترم برادر اصغر محترم بھائی شعیب اسلم اسد صاحب حفظہ اللہ اور محترم بھائی سفیان اصغر صاحب حاجی فیض الرحمان صاحب جتنے تسی احباب
اللہ دی رضا اور رحمت واسطے تشریف فرماؤ. اللہ سارے دا آنا مل بیٹھنا قبول فرمائے. محترم شیخ اسلم اسد مرحوم رحمت اللہ علیہ رحمت واسعہ، اللہ تعالیٰ انہوں دی مغفرت فرمائے. محترم بھائیو، میں آج تواڈے سامنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک خواب بیان کرنا ہے. وہ خواب صحیح بخاری اندر کتاب التعبیر اور کتاب الجنائز دے اندر ہے. سیدنا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے. اے ذہن وچ رکھو، امتی اور نبی دی ذات اندر فرق ہے. امتی دا خواب کئی قسم دا ہوندا ہے. بعض دفعہ رحمانی خواب ہوندا ہے، بعض دفعہ شیطانی خواب ہوندا ہے، ڈرونا خواب آ گیا، کوئی برا خواب آ گیا. بعض دفعہ ساڈے اپنے نفس دا معاملہ ہوندا ہے، جو سوچدے سوں گے وہی خواب آ گیا. مگر امتی دا خواب اللہ دی وحی ہوندا ہے. نبی دا خواب، امتی دا خواب میں 3 قسماں دسیاں نے، علماء دی نظر وچ ہور بھی نہیں. لیکن نبی دا جڑا خواب ہے، جڑا اللہ نبی نو خواب دکھائے، وہ وحی ہوندا ہے اور حقیقت تے مبنی ہوندا ہے. جویں قرآن پاک دیاں آیتاں وچ شک کوئی نہیں، انج نبی دے خواب وچ بھی شک نہیں. اور انبیاء دے خواب اللہ نے قرآن پاک وچ بیان کیتے نے. تے قرآن و کتاب لا ریب فی ھدی للمتقین، قرآن وچ کوئی شک نہیں. حضرت یوسف علیہ السلام دا خواب اللہ نے قرآن وچ بیان فرمایا نا، وَإِذْ قَالَ يُوسُفُ اذ قال یوسف لابیہ یا اباتی، اے میرے ابو جی میں خواب دیکھنا 11 ستارے تے چند سورج مینوں سجدہ کر رہے. خواب سی، اللہ نے حقیقت بھی بنا. حضرت ابراہیم علیہ السلام نے بھی خواب دیکھا. فلما بلغ معه السعی قال یا بنی، فرمایا بیٹے اسماعیل میں خواب دیکھنا کہ میں تینوں خواب اندر ذبح کر رہا. تو پتر کہندا ہے یا ابا تفعل ما تؤمر. ایک بڑی وڈی گل جس آیت کریمہ وچ، اے میرے ابو جی جو اللہ نے تانوں حکم دیتا ہے. باپ کہندا میں خواب ویکھیا ہے، پتر کہندا جو اللہ نے حکم دیتا ہے. کی سمجھ آئی بھلا؟ خواب وچ اللہ اپنے نبی نو حکم دے رہا ہے. اللہ نے جو حکم دیتا ہے تسی کر گزرو، جے اللہ نے چاہیا تے میں صبر والیاں وچوں ہاں. پتہ چلیا نبی دا خواب اللہ دی وحی ہوندا. آؤ ذرا اے جڑا خواب میں تانوں سنان لگا نا، یہ دے اندر بڑے سبق جے، بڑی عبرت چھپی جے. مینوں امید ہے اگر تسی توجہ نال سن لو گے تے زندگی وچ تبدیلی پیدا ہو جائے. اس خواب اندر بڑیاں نصیحت. آؤ توجہ کریا جے، غور کریا جے. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرماندے نے وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ تعالیٰ فرماندے نے دنیا کائنات دے لوگو، میرا پیغمبر شریعت دے معاملے اندر، دین دے مسئلے اندر اپنی مرضی نال کلام نہیں کردا، اپنی منشا دے مطابق نہیں گل کردا، بلکہ میرا پیغمبر جو بولدا ہے اللہ دی وحی دے مطابق بولدا ہے. میرا پیغمبر جو پیغام سناندا ہے وہ میرے نبی دا پیغام نہیں بلکہ اللہ دا پیغام ہے. جو میرے نبی نے حکم دیتا وہ میرے نبی دا حکم نہیں بلکہ اللہ دا حکم ہے. کیونکہ میرے پیغمبر اپنی مرضی دے نال گفتگو نہیں کردے. جدوں بول دے نے اللہ دے حکم دے مطابق بول دے نے، جدوں بول دے نے اللہ دی وحی دے مطابق بول دے نے. فرمایا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ.
فرمایا دنیا کائنات دے لوگوں ساڈا پیغمبر ساڈے بلایاں بولدا اے ساڈے کیاں بولدا اے حضرات محترم کوئی منکرین حدیث دے وچوں تواڈے نال بحث مباحثہ کرن لگ جائے بڑیاں طویلاں پیش کرن گے بڑیاں جناب دنیا دیاں بناوٹی دلیلاں پیش کرن گے نہیں نہیں جی حدیث دا وجود کوئی نہیں حدیث دا اعتبار کوئی نہیں قرآن کافی ہے انہوں جواب دیا کر اللہ دیا بندیا جویں قرآن پاک اللہ دی وحی ہے انج میرے نبی دا ہر فرمان اللہ دی وحی ہے جویں قرآن پاک وچ شک کوئی نہیں ایویں میرے نبی دی حدیث وچ بھی شک کوئی نہیں جویں قرآن اللہ دی وحی انج حدیث بھی اللہ دی وحی جویں قرآن اللہ دا کلام ہے اسی طرح حدیث بھی میرے رب نے میرے پیغمبر دے سینے تے نازل کیتی ہے اللہ اکبر حضرات محترم جویں قرآن پاک لا رہے بے انج میرے نبی دی حدیث بھی لا رہے بے عقیدہ بنا لو اللہ اکبر جواب دیا کرو ایسے منکرین حدیث نو جڑے طویلاں پیش کرن گے نہیں نہیں قرآن کافی ہے حدیث لے جاواں گے تے اختلاف بڑھ جان گے اوے نا سونے انہاں دیاں گلاں چ نہیں آنا مثال دے طور تے ویکھو نا اسلام دے بنیادی 5 ارکان نے 5 ارکان اللہ اکبر پہلا رکن اسلام دا کلمہ طیبہ ہے قرآن پاک اگر کافی ہے مینوں دسو قرآن پاک دے اندر کتھے جے کلمہ جڑا پڑھ کے بندہ ایمان لے کے آندا ہے مینوں دسو نا قرآن پاک دی کیڑی آیت مبارکہ اندر پورا کلمہ جڑا اسی پڑھنے ہاں مسلمان کیڑی آیت اندر بیان ہویا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسول قرآن پاک اندر ایک جگہ تے موجود کوئی نہیں مگر حدیث اندر موجود ہے اگر حدیث دا انکار کیتا گیا مسلمان کیویں ہوو گے کلمہ دے بعد اسلام دا بنیادی رکن 5 وقت دی نماز ہے نماز دا حکم قرآن اندر ہے کیڑی نماز دیاں کنیاں رکھنا پڑھنیاں نے کس انداز نال پڑھنیاں نے اور نہ جو پڑھنا کی کیے یہ سارا جناب تفصیل حدیث اندر ہے اگر حدیث دا انکار ہوئے گا پھر نماز کتوں لے آؤ گے اللہ اکبر اسلام دے بنیادی ارکان اندر تیسرا رکن زکوٰۃ ہے زکوٰۃ دا حکم قرآن اندر زکوٰۃ دا نصاب کیے کنوں دینی ہے کیویں دینی ہے کنے پیسیاں تے لگنی ہے اللہ اکبر دی تفصیل حدیث اندر حدیث دا انکار ہوئے زکوٰۃ دا مسئلہ کدھر جائے گا اللہ اکبر رمضان دے روزے اللہ نے فرض کیتے رمضان دے ماہ رمضان دے روزے اے جناب حکم قرآن پاک اندر کتنے روزے بنن گے 29 بھی ہو سکتے نے 30 بھی ہو سکتے نے سحری کدوں کرنی ہے افطاری کدوں کرنی ہے سارے مسائل حدیث اندر اگر حدیث دا انکار کیتا جاوے حضرات محترم رمضان دے روزے کتھے جان گے اللہ نے حج فرض کیتا ہے حج دا حکم قرآن اندر مناسک حج فلاں مقام تے ہے کم کرنا ہے فلاں مقام تے ہے کم کرنا ہے ساری تفصیل حدیث اندر حدیث دا انکار کرو گے حج کیویں کرو گے لہذا مننا پائے گا عقیدہ بنانا پائے گا جویں اللہ دا قرآن لا رہے بے انج میرے نبی دی حدیث بھی لا رہے بے جویں قرآن پاک ضروری ہے انج میرے نبی دی حدیث بھی ضروری ہے فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى میرے پیغمبر دا فرمان اللہ اکبر میرے رب دا بیان ہے رب دا بیان تے میں خواب سنانا چاہنا اللہ فرماتے ہیں لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق اسا اپنے پیغمبر نو سچا خواب دکھایا بہترین خواب بخایا میرے پیغمبر دے سارے خواب سچ تے مبنی نے حق تے مبنی نے حدیث پاک تے غور کریا جے سیدنا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے پیغمبر دی زندگی دا معمول ہے میرے نبی فجر دی نماز پڑھایا کر دے فجر دی نماز دے بعد جدوں میرے نبی نماز پڑھا کے فارغ ہوندے ہیں صحابہ ول متوجہ ہوندے تے نبی پاک دے صحابہ میرے نبی ول متوجہ ہوندے آقا فرماندے میرے صحابہ رات جڑی گزری ہے تواڈے وچوں کسے کوئی خواب ویکھیا ہے او خواب میرے سامنے بیان کرو نا تے صحابہ اپنا خواب بیان کر دے میرے نبی دی تعبیر بیان کر دے ایک دن انجی میرے نبی فرمایا میرے صحابہ میں ذرا آج کسے
خواب ویکھیا تے بیان کرو نا. کوئی صحابی نہ بولیا. تے آقا فرماندے نے پھر سنو توجہ دے نال جڑی رات گزری ہے اس رات مینوں رب نے ایک خواب دکھایا ہے. او خواب سن لو توجہ نال. میرے نبی نواز فرمان لگ گئے, میرے نبی خواب بیان کرن لگ گئے. صحابہ میرے نبی نال وال متوجہ ہو گئے, میرے نبی دی بات نو سنن لگ گئے. او یار کڈا سما سونا ہوئے گا مسجد نبی دی اندر فجر دی نماز پڑھان دے بعد میرے نبی وعظ فرما رہے. صحابہ دا جمع غفیر ہے, میرے نبی نو تک رہے میرے پیغمبر دے صحابہ کنے مقدرہ والے میرے پیغمبر دا وعظ بھی سن دے پینے تے کملی والے دا دیدار بھی کر دے پینے, میرے نبی دا چہرہ بھی تک دے پینے. اگر توجہ کرو نا تڑے سینے ٹھارا محبت دی گل سنا کے. صورت سب تو وکھ سونے دی, سونی سب تو اکھ سونے دی صورت صورت سب تو وکھ سونے دی, سونی سب تو اکھ سونے دی. دنیا آخرت بن جائے گی, دنیا آخرت بن جائے گی. سیرت سامنے رکھ سونے دی, سیرت سامنے رکھ سونے دی. سونی سب تو اکھ سونے دی. سانو تے خوشی ہے بہت زیادہ, شعیب نو خوشی ہے بہت زیادہ, اس مجمع نو خوشی ہے بہت زیادہ. نبوت قیامت تک سونے دی, نبوت قیامت تک سونے دی. سونی سب تو اکھ سونے دی, سونی سب تو اکھ سونے دی. اللہ اکبر. گل بڑی پیار والی جے محبت والی. حلفن یارو ایک گل میں کہنا وضو کر کے, ایک گل میں کہنا مسجد چ وڑ کے, ایک گل میں کہنا منبر تے چڑھ کے, ایک گل میں کہنا ہر ہر بات ہے سچ سونے دی, ہر ہر بات ہے سچ سونے دی. سونی سب تو اکھ سونے دی. میرے پیغمبر باز فرما رہے نے, آقا فرماندے نے میرے صحابہ رات میں آرام کر رہا سی. دو فرشتے میرے کو آئے انسانی شکل اندر, میں نے اٹھا کے مقام مقدس دے وال لے کے چلے گئے. تے میں رستے اندر کئی مناظرات ویکھے, کئی مشاہدے چیزاں دے کر آئے گئے. میں نو آقا فرماندے نے میں پہلا ایک بندہ ویکھیا اینج کر کے زمین تے بیٹھے ایک بندہ, اور دوسرا جڑا بندہ ہے او دے ہاتھ اندر ایک کٹرے تیز کینچی آپ دے اندر او دے آکیں دے موہیں چ داخل کر دیندا ہے. موہیں چ داخل کر کے این دے جڑے رخسار نے نا انہوں کٹن لگ پیندا ہے. پہلے سجے پاسیوں کٹدا ہے, کٹدا کٹدا گدی تک لے کے جاندا ہے, پھر دوسری سائڈ تو کھبی سائڈ تو کٹدا ہے, کٹدا کٹدا گدی تک لے کے جاندا ہے. آقا فرماندے نے میں حیران ہو گیا جدوں کھبی سائڈ کٹن لگا, سجی سائڈ پہلی دی طرح بالکل ٹھیک ہو گئی. انہیں پھر سجی سائڈ کٹنی شروع کر دیتی, پھر کھبی سائڈ ٹھیک ہو گئی. انجی کٹی جا رہا ہے بار بار انہیں رخساراں نو اللہ اکبر چیخاں ماردا چلاندا ہے, مگر حضرات محترم ایدی جان نہیں چھڑدی پئی. میرے نبی فرماندے نے میں کیا فرشتیوں مینوں دسو تے صحیح اے کون ہے بد نصیب جنوں اے سزا دیتی جا رہی ہے. اللہ اکبر کہنے لگے سونےوں دساں گے ضرور, ذرا آگے چلو تنو اور منظر وکھائیے. میرے نبی فرماندے نے اسی اگے بڑے, ایک بندہ زمین تے لیٹیا ہویا ہے تے دوسرے نے ہاتھ دے اندر بھاری پتھر پکڑے ہے, او چوکے پتھر لے کے آندا ہے اور زور نال دے سر دے اوتے ماردا ہے, اے دے سر نو کچل دیندا ہے, اے دا سر پھٹ جاندا ہے, چکنا چور ہو جاندا ہے اور پتھر رڑدا رڑدا دور چلا جاندا ہے. اے بندہ اس پتھر دے پیچھے دوڑدا ہے اور پتھر نو چوکے واپس لے
کے آندا ہے جدوں واپس لے کے آندا نا پتھر تے ویکھدا کی ہے ایندا سر پھاڑیا سی ایندا سر پھر سلامت ہویا پیا ہے او پھر ایندے سر دے اوتے جناب زور نال پتھر ماردا ہے ایندا سر پھر پھٹ جاندا ہے انجی پتھر جاندا ہے پھر چوک کے لے آندا ہے پھر ماردا ہے انجی حالات گزر رہے نے میرے نبی فرماندے نے میں پوچھیا فرشتیو مینوں دسو تے صحیح نا کون ہے بد نصیب جنوں اے سزا دتی جا رہی ہے اللہ دے نبی اگے چلو تنوں اور مندر وکھانے آ میرے پیغمبر فرماندے میں اگے ودیا ایک تندور نما جگہ دیکھی ہوندا پیٹ بڑا کھلا ہوندا منہ تو سوڑا اس تندور دے اندر آگ جل رہی ہے تے ننگے عورتاں مرداں نوں جلا رہی ہے آگ بالے مار دی پئی ہے ننگیاں بیبیاں ننگے مرد او دے جلائے جا رہے نے آگ بالے کھاندی کھاندی انہاں نوں کنارے ول لے کے آندی ہے ان قریب ہے کہ بندے باہر ڈگ جان پھر اچانک آگ انہاں نوں تہ دے اندر لے کے چلی جاندی ہے میں پھر پوچھیا فرشتے کہندے سونیو اگے چلو تنوں دسنے آ میرے نبی فرماندے نے اسی اگے ودے نا اگے پہنچے نا میرے پیغمبر آقا فرماندے نے کہ خون دی بھری ندی وگ رہی ہے ایک خون دی نہر جاری ہے بدبودار گندا خون اس خون دی ندی اندر ایک بندہ گوتے کھاندا پھردا ہے اس خون دی ندی اندر بندہ گوتے کھا رہا ہے او جناب بڑی محنت کردا ہے بڑی کوشش کردا ہے کسی طرح میں دے چوں باہر نکل جاواں جدوں کوشش دے بعد کنارے ول آندا ہے کنارے کول پہنچدا ہے نا حضرات محترم باہر ایک بندہ کھڑا ہے او دے ہاتھ وچ پتھر پکڑیا ہے جدوں ایک کنارے دے قریب آئے او پتھر زور نال دے چہرے دے اوتے ماردا ہے ایدا چہرہ پھٹ جاندا ہے زخمی ہو جاندا ہے اے واپس دوڑ کے جاندا ہے واپس دوڑ جاندا ہے جناب اسی تالاب دے اندر پھر گوتے کھاندا ہے میرے پیغمبر فرماندے نے میں پھر پوچھیا فرشتے کہندے نے اگے چلو آقا فرماندے نے اسی اگے ودے نا ایک سر سبز و شاداب باغ ویکھیا بڑا سونا باغ بڑے سونے سونے درخت اس باغ اندر اس باغ اندر ایک اسی درخت ویکھیا او دی جڑ دے قریب ایک بزرگ بیٹھے ہوئے نے انہاں دے جناب قریب چھوٹے چھوٹے بچے بیٹھے نے ایک اور درخت ہے او دے قریب ایک بزرگ بیٹھا ہے او آگ جلاندا پیا ہے آگ نو ہور تیز کری جاندا ہے ہور پڑکائی جاندا ہے پھر مینوں فرشتے لے کے اس درخت دے اوپر چلے گئے آقا فرماندے نے درخت دے اوتے گیا تے درخت دے اوپر ایک اتنا خوبصورت محل نظر آیا جڑا میں پہلے کدی نہیں ویکھیا ایڈا سونا محل او دے اندر کئی عورتاں موجود نے کئی مرد موجود نے بچے بھی نے بوڑھے بھی نے جوان بھی نے میرے پیغمبر فرماندے نے اس محل دے اندر میں انہاں لوگاں نوں ویکھیا پھر اس محل تو نیچے اترے دوسرے درخت تے چلے گئے دوسرے درخت تے بھی گئے نا اوتے کو اور بھی سونا محل ہے او پہلے نالوں بھی زیادہ خوبصورت اور عالی شان ہے میرے نبی فرماندے میں جدا کدی نہیں ویکھیا او دے اندر میں کچھ بزرگ ویکھے اور کچھ نوجوان ویکھے آقا فرماندے نے او دے تو بعد جنوں نیچے اترے نا تے میں انہاں نوں آکھیا یار مینوں دسو تے صحیح نا اتنے مندر وکھائے نے انیاں چیزاں وکھائیاں نے مینوں دسو نا انہاں چ کی وکھایا جے کناں دے انجام نے کناں دے سونے مقام نے فرشتے کہن لگے جی دسنے آ اے جڑے اسی تواڈے نال دو ایک دا نام جبرائیل ہے ایک دا نام میکائیل ہے اسی انسان نہیں اسی فرشتے آ اللہ اکبر اسی سارا تانوں مندر دسنے آ میرے نبی فرماندے نے میں اوتے نوں ویکھیا اوتے ایک سفید رنگ دی بدلی نما چیز نظر آئی تے میں آکھیا ایک ہی چیز ہے فرشتے کہندے سونےو اے تہاڈا محل ہے جڑا رب نے تانوں عطا کرنا ہے میں کہا پھر مینوں جا لین دے اس محل اندر فرشتے کہندے نہیں سونے آجے دنیا دی زندگی باقی ہے آجے دنیا دی زندگی دینڈ نہیں ہویا تسی واپس جانا ہے ادھر آپ جدوں دنیا دے زندگی ختم ہو جائے گی پھر اللہ تانوں محل عطا کرنگے اللہ اکبر بٹر سیال کوٹ دے باسیو میرے پیغمبر نے خواب ویکھیا ہے اس خواب اندر میرے نبی نوں 7 چیزاں دا مشاہدہ کرایا گیا 7 چیزاں دا انہاں 7 دے اندر 4 گناہگاراں دے انجام دکھائے گئے نے 2 نیکوکاراں دے مقام بکھائے گئے نے ایک میرے نبی نوں اپنا محل دکھایا گیا ہے ہن بڑی توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو اللہ اکبر اس خواب دی تعبیر کی ہے اس خواب اندر میرے نبی نوں کیڑیاں چیزاں دکھائیاں گئیاں اے گل جے اصل غور کرن والی خدا را فقیر بڑا لمبا سفر کر کے آیا جے تے میری گل نوں ضائع نہ کر لیا جے میرے پیغمبر فرماندے نے میں پوچھیا جبرائیل دس نا او پہلا بندہ جدے رخسار کینچی نال کٹے جا رہے کٹر نال کٹے جا رہے کی اس بد نصیب دا گناہ ہے
فرمایا اللہ دے نبی جی او جڑا بندہ جدے رخسار کٹے جاندے نے پہلے ایک کٹیا جاندا ہے پھر دوسرا کٹیا جاندا ہے پھر ٹھیک ہو جاندے نے پھر کٹن لگ جاندے اللہ دے نبی جی تہاڈی امت دا او کذاب بندہ ہے او جھوٹا آدمی ہے جھوٹ بولن والا جڑا جھوٹ بھی انج دا بولدا ہے کہ معاشرے اندر اوندا جھوٹ پھیل جاندا ہے انج دا جھوٹ بولدا ہے کہ اوندا جھوٹ دنیا تک چلا جاندا ہے اللہ اکبر ایسا بندہ اونوں سزا مل رہی ہے اور سیال کوٹیو ایتھے کہ گل ہور دے نشین کر لو اے جنیاں سزاواں میرے پیغمبر نے گناہگاراں دیاں ویکھیاں اے قیامت تو پہلے دیاں گلاں جے قیامت بعد اندر آئے گی جنت جہنم دے فیصلے بعد چون گے اے قبر دیاں گلاں نے اللہ اکبر مرن تو بعد دیاں گلاں سزا میری اس بندے نو فرمایا جھوٹا بندہ ہے کذاب بندہ ہے انج دا جھوٹ بولدا ہے کہ منٹاں وچ سیکنڈاں وچ دناں وچ گھنٹیاں وچ پوری دنیا وچ پھیل جاندا ہوندا جھوٹ انج دا جھوٹ اے ڈائجسٹ لکھن والے ناول لکھن والے کہانیاں لکھن والے اخباراں جھوٹیاں بنان والے اے جناب جھوٹیاں خبراں اے فیس بک تے جڑیاں لب لب گندیاں خبراں تے جھوٹیاں پھیلاندے جے انہاں لوگاں دا انجام اور ویڈیو بنان والے بھائیاں نوں بھی ریکویسٹ کراں گا بعض دفعہ بڑا اسی ویکھنے ہاں گل وچ اونج دی ہوندی بھی کوئی نہیں اوتے نویں تحریر لکھی ہوندی فلاں مولوی صاحب رات 2 بجے جی اس معاملے چ جی او جو کڈ کے ویکھو تے اوتھے مولوی صاحب تقریر کر رہے بڑا عجیب جہا لوکاں دا معاملہ ہے میں اپنی تانوں گل سنانا کہ ایک دفعہ پتو کی کاری خالد مجاہد صاحب حافظ اللہ صحت علی زندگی دے انہاں دے گھر گئے تو انہاں دے بیٹے جڑے نے انس خالد اور دیگر انہاں دے بیٹے جڑے او کہن لگے چلو قاری صاحب تانوں روڈ تو چائے پلانے اوتھے چائے پیتی تے مینوں کہن لگے حضرت ایک نظم ہی چلو لوگ انہاں لائیو چلاتا بھی ایک نظم سنا او میں ایک نظم سناتا تے ایک بندے نے فوری چکی اپنے لائی چینل تے ہوں چاہیے تے سی بھی چلو وہ نظم لائیے مینوں ویو پین گے لالچ اتنا نویں نویں کام کر دیں آندا مدنی صاحب رات 2 بجے بچوں کے ساتھ گاڑی میں کیا کر رہے تھے اللہ دے بندیوں اگلے بندے دی عزت دا تانوں خیال ہی کوئی نہیں نویں نویں گل نواں ٹرینڈ چلا دین گے پوری دنیا پھر پھیل جاندیاں نے گلاں تے ہے جھوٹ وچ ہوندا ہی کچھ نہیں ہے صاحب ایسا جھوٹ بولن والا بندہ جڑا ہے او دے رخسار کٹے جا رہے نے ویر جی پھر اوتھے کٹے جا رہے نے جتھے تیری امی نے تیرے نال نہیں ہونا تیرے باپ نے تینوں نہیں چھڑانا اوتھے سجن بیلی کم نہیں آنے توبہ کر جا جھوٹ نہیں بولنا مومن بندہ جھوٹ نہیں بولدا میرے پیغمبر فرماندے نے مومن بندے کول ہور غلطیاں ہو سکدیاں نے پر مومن جھوٹا نہیں ہوندا کیونکہ جھوٹ بولنا منافق بندے دی علامت ہے جھوٹ بولن والے بندے دے منہ وچوں اینی گندی بدبو آندی ہے کہ اللہ دی رحمت دے فرشتے او دے تو دور دوڑ جاندے بعض بندیاں دی عادت بڑی ہوندی ہے ناشتہ بعد وچ کرن گے پہلے پنڈ جا کے چوک جا کے نواں جھوٹ سنان گے لوکاں مشہور ہوندے نے بندے او فلاں نوں پتہ لگ گیا گل دا ہاں جی آندا آپے سیال کوٹ وچ پتہ لگ گیا لوکاں دے نام پے ہوئے نے بھی اے جیو نہیں ہو جی چلدا پھردا نہیں میرے مسلمان بھائیو جھوٹ نہیں بولنا جھوٹ گناہاں دی جاڑے میرے پیغمبر نے فرمایا بعض دفعہ سی لوکاں نوں آسان واسطے جھوٹ بولنے آ لوکاں نوں خوش کرنے واسطے نویں کہانی کڑ کے سنانے آ جھوٹ بول کے لوکاں نوں خوش کرنے میرے نبی فرماندے نے اس تو وڈی کسے واسطے ہلاکت ہی کوئی نہیں کہ کسے نوں خوش کرنے واسطے جھوٹ بولے اللہ اکبر فرمایا ایسے بندے دا ٹھکانہ جہنم ہے ایسے بندے دا ٹھکانہ جہنم ہے کسے دوسری حدیث میرے نبی فرماندے نے جیڑا بندہ خوش کرنے واسطے لوکاں نوں جھوٹ بولے زمین و آسمان دا جتنا خلا ہے اس نال وی زیادہ گرا دتا جاندا ہے جہنم دے گڑے اندر جھوٹ نہ بولیا کر ایویں زبان گندی استعمال نہ کریا کر اے زبان بڑی عجیب چیز ہے اس زبان دیاں بولنا کئیاں نوں قیامت والے دن چھڑا دینا ہے تے کئیاں نوں پھڑا بھی دینا ہے اپنی زبان چنگی بنا جھوٹ نہیں بولنا لوکاں دیاں چغلیاں غیبتاں نہیں کرنیاں زبان نو اچھا استعمال کریا کر جھوٹ بڑا بولن گے اللہ اکبر جان دیو مسلمان بھائیو بندہ پیر دے پھسلن نال اتنا نہیں گردا جتنا بندہ زبان دے بول نال جناب گر جاندا ہے زبان دے پھسلن نال گر جاندا ہے زبان اچھی استعمال کریا کر جھوٹ نہ بولیا کر یار جس نبی دا کلمہ پڑھیا ہے وہ نبی اتنا عظیم نبی ہے 40 سالاں دا میرے پیغمبر نے مشرکین مکہ دے سامنے اپنا کردار پیش کیتا فرمایا مکے والے
ہو سال 40 تواڈے اندر گزارے دسو مینوں کیسا پایا ہے اللہ دی قسم ایک نہیں دو نہیں پورا مجمع بیک زبان بولیا اور پھر او لوگ نے میں اج سائیوال تو آیا میں تانوں کہاں میں بندہ بڑا چنگا تسی آسانی نال من جاؤ گے تسی میرا بچپن دی ویکھیا میرے جوانی دے ساتھی نہیں میرے نال تعلیم نہیں حاصل کیتی میری زندگی میرے کردار تو واقف نہیں جے اللہ اکبر میرے نبی انہاں نوں کہہ رہے نے جنہاں دے نال میرے نبی بچپن گزاریا ہے انہاں نوں کہہ رہے جنہاں نال جوانی گزار رہے انہاں نوں کہہ رہے جنہاں نال رل کے کاروبار کردے رہے انہاں نوں کہہ رہے جنہاں نال رشتہ داریاں محلے داریاں فرمایا مکے والیو دسو نا مینوں سچا پایا جے یا جھوٹا پایا جے حضرات محترم پورا مجمع بولیا سونیا جدوں بولے آئی سچ بولے آئی جدوں بولے آئی حق دی گل کیتی ہے حضرات محترم سچے بن جاؤ جھوٹ نہیں بولنا جھوٹ بندے نو جہنم لے کے جاندا ہے تے سچ بندے نو جنت دا مہمان بنا دیندا ہے میرے پیغمبر سچ بولیا کر دے اوے سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو دشمناں نے بھی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو کملی والے دا کردار ویکھو سونی اکھیاں تمہارے ستارے چن انگلی دے من دا اشارے چن انگلی دے من دا اشارے مسکراوے تے چانن کھلارے او دے مکھڑے دے انوار ویکھو میرے پیغمبر ہمیشہ سچ بولیا سانوں بھی چاہیے سچ بولنا اسی اے بڑے بڑے جگت بعد جمے پے نے ساڈے سارا جھوٹ بولن کے لوکاں نوں گانا بھی کڈی جاندے جھوٹ بھی بولی جاندے آسان واسطے خوش کرن واسطے ٹھکانہ جہنم ہے اس بندے دا آسان واسطے جھوٹ بول رہے ہیں لوکاں نوں رخسار کٹے جا رہے ہیں اللہ نہ کرے یار ساڈی انگلی تے کوئی کٹ لگ جائے ساری رات سانوں نیند نہیں آندی تے اودا کی بنے گا جدے رخسار کینچی نال انہاں دی اکھاں دے سامنے کٹے جا اللہ کو معافی منگیا کر انج دا کام نہ کریا کر میرے پیغمبر فرماندے نے پہلا بد نصیب گناہگار جدے میں رخسار کٹدے ہوئے لوکاں نوں ویکھیا دوسرا بد نصیب انج کر کے جناب زمین تے لیٹیا ہویا ہے اور ایک بھاری پتھر چک کے لے آندا جاندا ہے اے دے سر اُتے ماریا جاندا ہے اے دا سر پھٹ جاندا ہے اے ٹکڑے ٹکڑے ہو جاندا ہے پتھر دور جاندا ہے پھر پتھر چک کے لے آندے نے پھر ان دے سر دے اُتے پتھر مار دے اے دا سر پھر پھٹ جاندا ہے انج ہی گزر رہی ہے سر پھر ٹھیک ہوندا ہے پھر پھاڑیا جاندا ہے پھر ٹھیک ہوندا ہے پھر پھاڑیا جاندا ہے میرے نبی فرماندے نے جبرائیل اے کون بد نصیب ہے فرمایا اللہ دے نبی جی اے او بد نصیب ہے جنوں اللہ نے علم دتا سی عمل نہیں سی کردا قرآن دا علم موجود ہے پر عمل والے پاسے نہیں آندا نماز وچ بڑا سست ہے فجر تے عشاء دی نماز بڑی پاری سی دے تے نماز نہیں سی پڑھدا قرآن دا عالم ہے دین دا عالم ہے اخلاق چنگا کوئی نہیں کردار چنگا کوئی نہیں اے میرے مسلمان بھائیو قرآن پاک نو پڑھیا کر پر دیتے عمل بھی کریا کر کی فائدہ حافظ قرآن بڑھندا ماں کہندی میرا قرآن دا قاری ہے قاری صاحب نماز ایک بھی نہیں پڑھ دے ماں کہندی میرا پتر دین دا عالم ہے تے عالم صاحب ماں باپ نال بدتمیزی نال پیش آندے نے اللہ اکبر نا ویریو اخلاق اچھا بنا لو کردار اچھا بنا لو اپنا وتیرہ چنگا بنا ماشاءاللہ اہلا سہلا مرحبا خوش آمدید ماشاءاللہ محبوب عوام قاری القرآن قاری بنیامین عابد صاحب اور قاری محمد حسین مدنی صاحب تشریف لین توجہ کریا جے میں جڑی بات سمجھا رہا میرے مسلمان بھائیو اے دے سر تے پتھر مارے جا رہے ہیں سر پٹ جاندا ہے اے کون ہے اے قاری قرآن ہے اے حافظ قرآن ہے اے عالم دین ہے قیامت والے دن اللہ تعالی نے لوکاں دے قدم جما دینے نے تے اللہ تعالی نے 5 سوال کرنے اپنے بندیاں نو میرے بندیا دس میں تینوں 70 سال دی عمر دیتی کتھے گزاری کیویں گزاری جوانی عطا کیتی
کس انداز نال گزاری، مال کتھوں کماندا رہیا ہے، مال کتھے لاندا رہیا ہے، علم دتا سی عمل کنا کر کے آیا ہے، پوچھیا جانا ہی سیال کوٹیا، سوال کیتا جانا ہی، اے نہ سمجھی میں مولوی بڑا وڈا، میں علامہ بڑا وڈا، میں قاری بڑا وڈا، میں مفتی بڑا وڈا، مینوں کیڑی عمل دی لوڑ ہے۔ میرے پیغمبر اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو فرما رہے نے، فرمایا بیٹی فاطمہ اے نہ سمجھی میں نبی دی بیٹیاں تے میں بخشی جاواں گی، فرمایا عمل کر کے جنت جانا ہی، اور یاد رکھ سیال کوٹیا اگر نبی دی بیٹی عمل دے بغیر جنت چ نہیں جا سکتی تے پھر اسی تو تے شے ہی کوئی نہیں، عمل والی زندگی گزار، عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے، اے بد عمل بندہ ہے، اے بے ایمان بندہ ہے، علم ہے وے عمل نہیں کردا۔ آج سویڈن والیاں کتیاں نے انہاں ہالینڈ دے خبیثاں نے قرآن پاک دی توہین کیتی، اسی ہر روڈ بلاک کیتا، چوکاں چ ریلیاں کڈیاں تے نعرے مارے، ٹھیک ہے اپنی جگہ تے اچھا ایمان دا جذبے دا اظہار کیتا ہے، مگر میرا درد دل بھی میں تیرے سامنے رکھنا چاہنا، او تے گستاخ ٹھہریا قرآن پاک دا، اپنی چھاتی وچ بھی نظر دوڑائیے، ساڈے گھر اندر بھی قرآن موجود ہے، مسجد دی الماریاں بھریاں نے قرآن پاک دے نال، کنے سال ہو گئے نے قرآن دی تلاوت کیتے ہیں، قرآن پڑھیا کدی بہ کے، سالاں سال قرآن گزر گیا سی پڑھیا نہیں تلاوت نہیں کردے، قرآن دے نال ساڈا سانوں بھی قرآن ادوں یاد آندا ہے جدوں بابا مردا نہیں تے سورہ یاسین پڑھ لو، قرآن بندے مارن واسطے آیا ہے، دلہن دے سر تو گزارو جی پرے پچائے تے جھوٹی قسم چک لو قرآن دی، کیا پیار قرآن پاک نال۔ ایک گھر دے اندر ایک مہمان آیا نا، انہیں ایک بچی نو 500 روپیہ دیتا، بیٹا تیری عیدی ہے، انہیں سنبھالے، بچیاں نو بڑا پیار ہوندا ہے، عیدی دا بڑا شوق ہوندا ہے، ہن گھر وچ لبن لگی کتھے چھپاں، قرآن کڈیا 7 غلاف کھولے دے وچ، تے باپ نے ویکھا پتر اے کی کیتا ہی، کہنے لگی ابو جی میں دسنا نہیں سی، مہمان چاچو جی نے مینوں عیدی دیتی میں چھپا رہی سی، پتر تو مینوں پھڑا دے، امی نوں پھڑا دے، الماری چ رکھ دے، ابو جی میں آکھیا تسی لا لینے نے میں سنبھال لواں، پتر پھر اور کی تیرا قرآن وچ کیوں رکھیا، ہائے ہائے دل کے ببولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے، بچی کہندی ابو جی میں بڑا غور کیتا ہے کتھے چھپاواں، پھر میں فیصلہ کیتا ہے اے ایک کتاب ساڈے گھر وچ انج دی جنوں کدی کسے نہیں کھولیا، اسی کنی ایک وفا کرنے ہیں قرآن پاک نال، قرآن دے بنیادی حقوق دا ہی نہیں سانو پتہ۔ میرے مسلمان بھائیو قرآن نال پیار کرنا ہے، قرآن تے عمل بھی کرنا ہے، صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین قرآن پاک دیاں 10 سیتاں یاد کر دے، اونی دیر تک 11ویں نہیں سی یاد کر دے، جنی دیر تک او دے معنی مفہوم نہ سمجھ دے، او دے تے عمل پیرا نہ ہو جاندے، عمل نال گل بننی عمل نال، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں باراں، کلام خدا نو جنا سین لایا، نبی نال اس دیاں ہویاں نظاراں، میں قرآن دے گھر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، کلام خدا نل دلوں پیار پاویں، تیرے اوتے رحمتاں ہزاراں ہزاراں، میرے پیغمبر فرماندے میں خواب وچ ویکھیا او دے سر تے پتھر مار کے اوندا سر پھاڑیا جا رہا ہے، اللہ معاف کرے اللہ نہ کرے انج دا سانو عذاب لبے، دعا کریا کر اللہ تعالی سانو قبر دی عذاب تو بچا لے، حشر دیاں سختیاں تو بچا لے، وگرنہ او دن بڑے کٹنی، او حالات بڑے سنگین ہون گے، ویر جی عمل والی زندگی گزارو، گل ختم کریے اینڈ والی جائیے، میرے پیغمبر فرماندے نے تیسرے بندے تیسرا بندر میں ویکھیا انج ایک اگ والا تندور اگ بھڑک رہی ہے، او دے اندر کئی ننگیاں عورتاں کئی ننگے مرد جلائے جا رہے نے، میں پوچھیا جبرائیل کون بد نصیب، سیال کوٹیوں نوجوانوں خدا را توجہ کریا جے،
میری ماں بہنو تسی بھی توجہ کریا جے میرے پیغمبر نو دسیا کہ اللہ دے نبی جی اے تہاڈی امت دے زانی مرد نے زانی عورتاں نے اپنا حلال خامن چھڑ کے غیراں نال گندے تعلق جوڑن والی بی بی اپنی حلال بیوی چھڑ کے غیراں دے نال جناب گندے تعلق رکھن والے مرد جہنم دے تندور اندر جلائے جا رہے اللہ معاف کرے اللہ نہ کرے ساڈے پیر تے کوئی اگ دی چنگاری گر جائے تے ساڈی نیند آرام ہو جاندی ہے تے جنہاں نو جہنم دے تندور وچ جلایا جا رہا ہے ابالے دتے جا رہے نے انہاں دا کی بنے گا پیر ایویں چند لمحات دی لذت واسطے قبر کالی نہ کر لئی ایویں دنیا دے سکون تے عیش و آرام تے جناب تکبر غرور اندر آخرت خراب نہ کر لئی اللہ تعالی نے بڑا سنگین گناہ ہے جڑا زنا والا اللہ نے بڑی بڑی سزا دینی ہے ایسے لوگاں نو زنا تو بعد آ جا ولا تقربوا الزنا اللہ فرماندے نے زنا دے قریب نہیں جانا زنا دے رستیاں دے قریب بھی نہیں گزرنا اللہ نے تاں تے عورتاں نو آکھیا ہے وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی خواتین دی جماعت کارتی چار دیواری اچ رہنا ہے تبرج نہیں کرنا سرخیاں پاؤڈر لا کے ٹکے لا کے پزیباں پا کے خوشبوواں لا کے جوڑے بنا کے بازار دی زینت نہیں بننا اللہ اکبر ذات محترم ایسی عورت جڑی بازار وچ سالت دے اندر آئے تو انہیں اپنے والاں دا جوڑا بنایا ہوے جویں اونٹ دی کوان ہوندی ہے پھر انہیں لباس انج دا پایا ہوے لباس دے باوجود ننگی ہوے لوکاں نو اپنے ول مائل کرے اللہ اکبر آپ لوکاں ول مائل ہوے لباس ایڈا تنگ پایا ہوئے کہ انگ انگ ظاہر ہوندہ ہوئے لباس ایڈا شارٹ پایا ہوئے کہ جسم دیو دا بازی ہوندے ہومن میرے پیغمبر فرماندے نے جنت وچ جانا بڑی دور دی گل ہے جنت دی خوشبو بھی نہیں پا سکے گی نہ میری بہنا انج دا کام نہ کریا کر اللہ فرماندے نے یا ایھا النبی قل لازواجکا وبناتکا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اللہ دا قرآن کہندا ہے مومنین دیاں عورتوں تسی انج کریا کرو جدوں گھروں آنا ہے سونےاں فرما دے بیویاں بیٹیاں تے مومناں دیاں عورتاں نو جدوں گھروں نکلنا پے جائے مجبوری نال جسم نو چھپا کے آنا ہے زینت نو چھپا کے آنا ہے کادے لئی اللہ حکم دے رہے نے فرمایا تاں دیندے پیاں کہ زنا دے رستے دے قریب نہ لوگ آ جاون زنا آسان نہ ہو جاوے اللہ تعالی نے مرد نو تاں ہی حکم دیتا ہے بازار جانا تے نظر جھکا کے اوے سیال کوٹیو پوری دنیا دیاں عورتاں برہنہ بازاراں چا جاون پھر بھی اللہ کا قرآن کہندا تو نظر جھکا کے چلے آ ساری دنیا دے مرد پھب سج کے سونے سڑکے بن کے بازار چا جاون اے مومن عورت تینوں رب دا حکم ہے نظر جھکا کے چلے آ زنا دے رستے دے قریب نہیں جانا اللہ اکبر مگر اسی اج بات نہیں آندے اللہ دا قرآن کہندا والحافظین فروجکم والحافظات مومن مرد بھی حیا والا مومن عورت بھی حیا والی نہ ویر جی زنا نہ کریا کر اج میرے معاشرے چ زنا بڑا عام ہو گیا ہے اوے چوکاں چ کھڑونا اس واسطے کہ فلاں دی بیٹی لنگن والی ہے یاد رکھی دنیا مکافات عمل کل اس چوک چ کئی گنڈے کھڑے ہون گے تیری بیٹی بھی گزرے گی تیری ہمشیرہ بھی گزرے گی نا ویریا لوکاں دی عزتاں پمال نہ کریا کر غیرتاں تے ڈاکے نہ ماریا کر اللہ اکبر ذات محترم توجہ کریا جے میرے پیغمبر کتنے حیادار سن ماں جی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے عرب دی کواری لڑکی چ وی اتنا حیا نہیں سی پایا جاندا جتنے حیادار میرے پیغمبر سن اللہ اکبر تے میرے نبی دے چان والے کڈے حیادار سن حضرات محترم عدی بن حاتم نال لڑن واسطے میرے پیغمبر دے صحابہ کہنا تو جدوں جناب انہوں نے لڑائی ہوئی دوڑ گیا اپنے ساتھیاں چند نو لے کے کچھ ساتھی قیدی ہو گئے انہاں قیدی اندر دی بہن بھی قیدی ہو گئی گلاں شارٹ کٹ کرا میرے پیغمبر دے کول آ گئے تے میرے نبی نو دسیا گیا سونیا او بی بی اے عدی دی بہنے دیگر لوگ قیدی بن کے آئے میرے نبی ویکھیا بی بی اپنے طور طریقے دے مطابق تے میرے نبی نے ویکھیا نو دے سر تے دوپٹہ کوئی نہیں میرے نبی اپنی کملی اتاری ہے اس بی بی دے سر تے کرا چھڈی اوے سیال کوٹیا میرا نبی دشمناں دیاں دھیاں دے سراں تے چادراں دین والا سی تو اپنے آں دی عزتاں لٹی جانا ہے اج لوگ کہندے مولانا کشمیر وچ بڑیاں عزتاں لٹیاں گئیاں فلسطین وچ بڑیاں عزتاں لٹیاں گئیاں بڑے ارمان نے دل اندر
رب موقع لے آئے گا اسی اپنیوں نہ پہناں دا بدلہ لمانگے نہ کافراں کولوں مگر مینوں دس نا یار میں کیڑے حوصلے نال اس ہندو دا گریبان پکڑا مینوں دس میں اسرائیل دے یہودی نوں کی آکھاں جدوں میں اپنے معاشرے نوں ویکھنا وا مینوں سکا بھتیجا سکے چاچے دی عزت لٹدا نظر آندا ہے میں ویکھنا وا سکا بھانجا خالاں دی عزت دا دشمن نظر آندا ہے اللہ دیو بندیو حیادار بنو والحافظین فروجہم والحافظات مومن مرد بھی حیا والا مومن عورت بھی حیا والی کچھ دن گزرے میرے نبی پوچھیا بیٹی کی طرح خیال ہے اللہ دے نبی تسی بھی بڑے چنگے تواڈے صحابہ بھی بڑے چنگے تہاڈا مذہب بڑا چنگا پر اللہ دے نبی جی پراہ نوں ملنا چاہنیاں ویر دی نوں ملنا چاہنیاں تے میرے نبی فرمایا علی جی سونیا محبوبہ فرمایا جان صاحبہ نال فلاں علاقے جدید پہن دے گیا ہن چلنے نہیں مدینیوں میرے پیغمبر دے صحابہ اوے بٹر سیال کوٹیا بٹر دے رہن والے تسی بھی جوان ہو تے میں بھی جوان ہاں اے بھی جوان جاندے پے ساڈے ورگے جوان نہیں ہو جوان نے جنہاں نوں شیر خدا دے لقب لبے ہوئے نے ایڈے ایڈے تگڑے جوان جا رہے نے جاندیاں جاندیاں رستے جی یار دن بھی گزرے نے راتاں بھی گزریاں نے صحابہ بھی جوان تے بی بی بھی جوان ہے پر پورے رستے اندر میرے نبی دے علی نے آنکھ چک کے بی بی والا ویکھیا علی کرنا ہے تے علی پاک دی سیرت کنے اپنانی حضرت علی پاک نے ویکھیا بالکل نہیں ویکھیا علی جی تہاڈی شرافت تے حیا تو صدقے جائیے اللہ اکبر اوے لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندا ہے نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندا ہے اونوں مومن دا میں پیر آکھاں سچ آکھاں تے آقا دا ویر آکھاں سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں او جیڑا کافراں نوں تڑپاندا ہے تے دل میرا ٹھارے جاندا ہے کیا پوچھ گئے اس تلوار کولوں حیدر دے کیتے وار کولوں کیا پوچھ گئے اس تلوار کولوں حیدر دے کیتے وار کولوں مرحب کافر مر جاندا ہے تے دل میرا ٹھر جاندا ہے تو انج دا بلال مزاج بنا حیدر نو سر دا تاج بنا حیدر نو سر دا تاج بنا حیدر نو سر دا تاج بنا منکر سڑ مر جاندا ہے تے دل میرا ٹھر جاندا ہے چلے گیا جی دے کول بہن نو پرامن لگا ہے کافر ہے غیرت والا کہندا نہیں میری بہنا انہاں نہ رہ کے آئی ہیں جڑے میرے دشمن نے غیر مذہب لوگ نے بڑیاں راتاں دن گزرے دس نہ عزت بچا کے آئی ہیں یا عزت لٹا کے آئی ہیں ہائے ہائے جڑا بی بی جملہ بولیا شاید جوان تری سمجھ جائے مومنین دی حضرات محترم تاریخ رقم کر دیتی ہے جملے بولے نے کہن لگی او ویر کنج دیاں گلاں کرنا ہے انہاں دیاں پھٹیاں جتیاں ول نہ ویکھی انہاں دے پھٹے کپڑیاں ول نہ ویکھی بڑے عظیم لوگ نی سونے او ویرا اے جڑے وانگ فقیراں اج نال میرے نہیں آئے پیری جتیاں ٹٹیاں ہویاں تے گل ٹاٹ جنہاں نے پائے لے گئے سن مینوں لے آئے نہیں مینوں انہیں دے بھولے بالے اکھ چک کے نہیں انہ تکیا مینوں انہیں دے کرماں والے سنیو ویرا کی پوچھنا ہے انہاں دا حالا ویکھن والا پیر انہاں دا جڑا کالی کملی والا یہ ویرتی کی پوچھنا ہے انہاں دے بارے ایڈے حیا والے لوگ نے میں تیری سکی بہنا آج تک تیری بہن تیری آنکھ بھی ایڈا حیا نہیں ویکھیا ایڈا حیا نبی دے غلاماں دی آنکھاں وچ ویکھیا اے حیادار مومن حیادار عورتاں
اللہ اکبر گل مک گئی جے میرے مسلمان بھائیو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک بندہ میں ویکھیا خون دی پری ندی جناب گوتے کھا رہا نبی پاک فرماندے سود خور بندہ سود دا پتہ کڈا وڈا گناہ اللہ تے اللہ دے رسول نے اعلان جنگ سود نو کہ